کی کہندے نے کہ میں دروازہ کھڑکایا لیکن انہوں نے دروازہ کھولیا ہی نہیں، لیکن ذہن دے اندر بات کی ہے میں منگاں گا تے اللہ دی ذات دے کولوں منگاں گا، کسے غیر کولوں کدی سوال نہیں کراں گا۔ ایسے پریشانی دے اندر رات گزر دیے پئی، جدوں رات گزر دیے پئی تے اکھ لگ گئی۔ مسلمان بھائیو سر دیاں اکھاں بند ہوئیاں، دل دیاں اکھاں کھل گئیاں، خواب دے اندر مدینے دے تاجدار دی زیارت ہو گئی۔ میرے نبی پاک علیہ السلام نے فرمایا اے شیخ اسماعیل پریشان نہ ہو، اللہ نے جڑی بیٹی تیرے گھر دے اندر بھیجی ہے، تیری بیٹی بڑی عظمت والی ہے، بڑے مقام والی ہے، تیری بیٹی بڑی عزت والی ہے، تیری بیٹی دا صدقہ اللہ میرے 1000 امتی نو جنت عطا فرمائے گا۔ میرے آقا دے غلاموں ذرا توجہ فرمانا، غور کرنا، مسلمانوں حضرت مائی رابعہ بصری دے ابا جان جڑے نہیں خواب دے اندر مصطفیٰ دی زیارت کر دینی۔ میرے مدینے دے تاجدار نے فرمایا اے رابعہ بصری دے ابا جان تو گھر دے اندر غربت دی وجہ تو پریشان ہے، صبح اٹھی تے جڑا والیے بصرائے او دے کول چلا جاویں، انہوں جا کے کہیں کہ روزانہ تو 100 مرتبہ مصطفیٰ دی ذات تے درود پاک پڑھنا ہے، تے جدو شب جمعہ تے شب جمعرات دی آ جاندی ہے اس ویلے 400 مرتبہ پڑھنا ہے۔ ایک جدو شب جمعرات آندی ہے، شب جمعہ تے شب جمعرات نو 400 مرتبہ درود پاک پڑھدا ہے۔ کل شب جمعرات تے شب جمعہ گزر گئی ہے لیکن انہیں درود پاک تے پڑھیا ہی کوئی نہیں، انہوں جا کے نشانی پیش کر دینی، انہوں آکھی کہ اس درود پاک دے نہ پڑھنے دی وجہ تو 400 دن میں جڑا نظرانہ سانو دے دے وے، ایدہ جرمانہ پیش کر دے وے۔ مسلمان بھائیو ذرا توجہ فرمانا، حضرت مائی رابعہ بصری دے ابا جان اٹھے نہیں، صبح اٹھے تے روندے پینے، اکھاں برسدیاں پئیاں نے، آپ نے اپنے قاصد نو قریب بلایا، غلام نو قریب بلایا، قریب بلا کے رکا لے کے والی بصرہ دے کول بھیج دیتا۔ جدو والی بصرہ دے کول بھیجیا، والی بصرہ نو جا کے رکا دیتا تے رکا ویکھ کے بڑا حیران ہویا، ادب دے نال کھڑا ہو گیا تے بول کے کہندا ہے کہ میں مصطفیٰ دی ذات تے درود و سلام پڑھن والا، مصطفیٰ دی ذات تے درود بھیجن والا، میرے ذہن دے اندر بار بار خیالات اٹھ دے سن، پتہ نہیں اے درود مصطفیٰ دی بارگاہ دے اندر پہنچدا بھی ہے کہ نہیں پہنچدا۔ اج مینوں پتہ لگ گیا کہ میرا درود مصطفیٰ قبول فرماؤندے نہیں، نبی پاک علیہ السلام پسند فرماندے نہیں۔ اپنے غلاماں نو کہن لگا اس خوشی دے اندر کہ میرا درود مصطفیٰ دی بارگاہ دے اندر جاندا ہے، 10,000 درم جڑے نہیں او فقراء دے اندر تقسیم کر دے، وہ 400 درم جڑے نہیں اس ہر جانے دے اندر کہ میں درود پاک پڑھیا ہی نہیں، اینو دے دے۔ وہ تے تعظیمن کھڑا ہویا، حضرت مائی رابعہ بصریہ دے ابا جان دے کول آیا، آ کے ہاتھ جوڑ کے کہندا ہے میرے گھر دے اندر آن والی بیٹی ہے جڑی بڑی عظمت والی ہے، بڑی عزت والی ہے، جدی ولادت دے ویلے اللہ تعالیٰ نے مہربانی فرما دیتی ہے، اللہ نے تینوں مصطفیٰ دی زیارت کرا دیتی ہے۔ میرے دل دا وسوسہ تے وہم بھی دور ہو گیا ہے کہ میرا درود مصطفیٰ دی بارگاہ دے اندر پہنچدا ہے۔ میں تینوں اج پیا کہنا وا میرے علاقے دے اندر رہ کے تینوں جدوں بھی کسی چیز دی ضرورت ہوے میرے در دولت تے آ جاویں، میں تیری خدمت کریا کراں گا۔ عزیزان گرامی ذرا توجہ فرمانا، ٹائم بڑا تھوڑا ہے، ٹائم بڑا مختصر ہے، میں عرض کردا جاواں حضرت مائی رابعہ بصری دی عظمت بیان کردا جاواں۔ مسلمان بھائیو اللہ تعالیٰ نے گھر دے اندر رونقاں لا چھڑیاں نے، او ویلا بھی آیا کہ ماں باپ بھی دنیا تو چلے گئے نے، حضرت مائی رابعہ بصری غریب الوطن ہو گئیاں نے، اے دوسریاں 3 بہناں نے، انہوں نے حضرت مائی رابعہ بصری
बसरी दे नाल तलक तोड़ देता हो, पता नहीं कड़ी जगह ते जाके आबाद हो जांदियां ने। हजरत माई राबिया बसरी भी एक पासे टुर पैंदियां ने। रवायात के अंदर आंदा है एक जालिम बंदे ने जबरदस्ती कनीज बना लिया, कुछ दिहाड़े कम करवांदा रहा, फिर उन्हें अगे फरोख्त कर देता। हजरत माई राबिया बसरी नूं जदों अगे फरोख्त कीता, जिस मालिक दे हां फरोख्त कीता ओ मालिक भी बड़ा जालिम है ते बड़ा जाबर है। सारी दिहाड़ी हजरत माई राबिया कोलों कम करवांदा है। हजरत माई राबिया बसरी अपनी जिंदगी नूं किवें गुजारदियां ने, मैं अज दियां अपनियां मावां भैणां नूं दर्स देना चाहना वा। असीं भी घर दे अंदर काम करके वक्त गुजारनी आ, लेकिन जदों शाम दा टाइम आ जांदा है, मगरिब दी नमाज दा टाइम आंदा है या इशा दी नमाज दा टाइम आंदा है, उस वेले साडी ज़बान ते शिकवा हुंदा है, असीं ते कम कर करके थक गईयां, हुण ते पैर दर्द करदे ने पै, हुण बड़ी थकावट हो गई है, हुण मेरे कोल उठिया न जाएगा। आओ हजरत माई राबिया बसरी दी सीरत नूं देखो, सारी दिहाड़ी कम करदियां ने, सारी रात अल्लाह दी बारगाह दे अंदर खड़ियां हो के नफल पढ़दियां ने, सारी रात अल्लाह दी इबादत करदियां ने, सारी रात अपने सोने रब नूं मनांदियां ने, अपने सोने रब दी बारगाह दे अंदर दुआवां करदियां ने, दिहाड़ी रोजा रख के कम करदियां ने। मुसलमान भाइयों, एक दिन ओ मालिक रात नूं बेदार होया, अपने महल दे अंदर चक्कर लांदा है पिया, ते हजरत माई राबिया बसरी दे कमरे दे विच रोशनी दी ए लाइट नजर आई। जदों रोशनी नजर आई ते दरवाजे ते चला गया, बारी तो झांक के देखिया ओ राबिया जड़ी सारी दिहाड़ी कम करन वाली, सारी दिहाड़ी रोजा रखन वाली, रात नूं अल्लाह दी बारगाह दे अंदर सर झुकावन वाली, सर झुका के रब दी बारगाह दे अंदर रो के कहंदी है मेरे मालिक मौला